سورہ فاتحہ۔ بسم اللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اول و آخر مل کے باواز بلند صلوات پڑھو۔ اللہم کل دی مجلس شروع ہے، یقیناً تھکاوٹ ہوئے گی، لیکن ہمیشہ اج دا نہیں 1400 سال تو جس عقیدے نال اسی شیعہ تعلق رکھنے ہیں، موسم ہمیشہ تھلے رہا ہے تو ساڈا عقیدہ بلند ہویا، تو اپنے اندروں تھکاوٹ بھی دور کرو، موسم دی سردی بھی دور کرو۔ اول و آخر مل کے باواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی بسم اللہ۔ ٹھیک، اجے بھی کچھ لوگ بے دہانی چ بیٹھے نے۔ صلوات دا پڑھنا این عبادت ہے، صلوات جو پڑھو جو صلوات اللہ گھر راضی ہو جائے۔ اللہم اس خوبصورت ماحول اپنے اپنے مرحومین نو بھی یاد کرو، ایک صلوات ہونا اس بھی پڑھو۔ اللہم صلی علی کچھ مومن مرد مومنہ مائیاں دنیا تو ایسے بھی چلے گئے جنہاں دا پیچھے وارث کوئی نہیں، انہاں دے وارث بنو، ایک صلوات ہونا اس بھی پڑھو۔ اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی وانا من الحسین۔ پاک حسین دی ذات تے باواز بلند صلوات اللہ۔ اجازت ہے جناب کوئی 2-4 منٹ دی گفتگو کریے تو آٹے نام۔ میرے انتہائی واجب الاحترام حاضرین و سامعین، ذی قدر ذی عزت حاضرین محفل حاضرین مجلس، فرمان میں اس بادشاہ دا جناب نے سنایا ہے، اس ہستی دا سنایا ہے جس دی زبان تے شک کرن والا دائرہ اسلام تو خارج ہو جاتا ہے۔ پنڈ دادن خان والے آؤ کیڑی زبان؟ او زبان جدے بارے کوئی عام ہستی نہیں، اللہ کہہ رہا ہے کہ میرا محبوب محمد تیرے سر تو لے کے تے تیرے پیراں تک، تیرے وجود دی ہر شے تیری، مگر تیرے منہ چ جڑی زبان ہے وہ تے محمد دی نہیں بلکہ میں اللہ دی زبان ہے۔ میرا اللہ تو ان اللہ علی کل شیء قدیر ہے، ہر شے دا خالق تو ہے، ہر شے دا مالک تو ہے۔ میرا اللہ کائنات دی ہر شے تو بنائی، میری تے جرت نہیں۔ اللہ دا نبی اللہ نال گل پیا کرتا ہے کہ جتھے تو کائنات دی ہر شے بنائی ہے، تو میرا اللہ اپنے آستے ایک زبان بھی بنا لیندہ، اے میری زبان نو ہی اپنی زبان کیوں آکھے؟ او بھائی صاحب تو لے کے جتھوں تک تسی بیٹھے ہو، جتھوں تک میری آواز جا رہی ہے،
اس جملے تو بعد جناب دا ذوق سماعت چیک ہو جائے گا تو پتہ لگ جائے گا کتنا پڑھنا ہے. حاضری میری ہو گئی, آنا مقصد آئی. میرا اللہ کیا تو اپنے آستے زبان نہ بنا سکتا؟ آواز قدرت آئی میرا محبوب جس زمین آسمان بنا لے او دے آستے زبان بنانا کیڑا کام ہے؟ میرا محبوب میں زبان بنا سکتا ہی اپنے آستے تے میرا اللہ جے بنا سکنا ہے تے پھر بنائی کیوں نو؟ میری زبان نو ہی اپنی زبان کیوں آکھی؟ آواز قدرت آئی میرا محبوب بنا سکتا ہی مگر بنائی اس واسطے نہیں جو معاشر تک بھی کسے بے حیا دے منہ چوں اے نہ نکل جائے جو خدا دی زبان اور آہی تے مصطفیٰ دی زبان اور آہی. کیا بات ہے یار تواڈے سنن دی, کیا میں آ رہے یار تواڈے سنن دا, بڑی مہربانی جناب. بس میرا محبوب تو تھوڑا جہا فرق رکھی. میرا اللہ کیویں دا فرق؟ فرمایا جو جو میں آکھاں, جو جو میں آکھاں وہ بندا رہے قرآن, اور جو جو تو آکھیں وہ بنے حدیث. پنڈ دادن خان والے وہ زبان جہدے بارے اج تک کوئی ذاکر, مولوی, وائز, خطیب, مفکر, مفسر, تاریخ دان, سکالر, فلاسفر بھائی جان فیصلہ ہی نہیں کر سکیا کہ اس زبان نو میں زبان خدا آکھاں یا زبان مصطفیٰ آکھاں. میں تو آڈی چپ دی قسم ہے اس زبان چوں پہ نکل دے جو حسین میرے بچوں ہیں تو میں حسین دے بچوں ہوں. بڑی مہربانی جناب. بسم اللہ جی تشریف لیں. صلوات پڑھو سارے حضرات مل کے بابا جان. اس تالا بھرا بھی آ گیا. میرے تو پہلے اتھے پڑھیا نے میرا ٹائم تے ہن واری دینی پہ گئی. ہن میں پہلو پڑھاں گا تو بہن گے تو دعا بھی کر. میں اتھے دعاواں کیتیاں نے اتھے تساں کرنے, تسی دعا فرماؤ. میں بس جلدی دے نال دو جملے فضیلت دے ایک جملہ مصاحب دا سنا کے بھرا دے حوالے ممبر کراں. کوئی ضد نہیں, تھوڑی جی توجہ زیادہ فرماؤ تو میں نتیجہ دیں. زندگی دو چیزاں دا مجموعہ ہے. کتنیاں چیزاں دا جی؟ نہیں تسی سارے بولو گے تو میں اگلی بات کراں گا. کتنیاں چیزاں دا جی؟ دو. ایک چیز دا نام ہے قول, دوسری دا نام ہے فعل. تو آسان جی تعریف کراں. قول ہے چند الفاظ دا مجموعہ. توقیر شاہ بھائی تکی کوئی بھی شخص جو بھی وہ دے منہ چو نکلے وہ کی کہلاندا ہے جی؟ بولو سارے بولو. قول. دوسری ہے فعل, جیڑا کام تسی میں کوئی بھی شخص کردا ہے وہ کی کہلاندا ہے؟ فعل. تو میں آکھ سکنا آکھنا قول, کرنا فعل. آکھنا آسان, کرنا مشکل. میں گل غلط تو نہیں کی تھی؟ کرنا مشکل ہے. میں مثال دینا. بارش ہو رہی ہے تو کل دی ہو رہی بلکہ پرسوں دی ہو رہی. میں کھلے آسمان تھلے جا کے آخنا بارش نو رک جا, اے میرے آنکھیں نہیں لگ دی کہ لگ دی ہے, لیکن ان میں آنکھیں ہے کیونکہ آخنا آسان آئی. میں آخ دیتا وہ رکی نہیں, انہوں روکنا مشکل آئی. نہیں سمجھ آئی. میں دوسری مثال دے دینا. انٹرچینج تو لے کے تو سارا روڈ ٹوٹے ہے. میں نا جی اگلے سال اس سے مجلس تے سارے دا سارا روڈ ڈبل روڈ منظور کرا دیاں گے, بن جائے گا. ایمان نال دسو آکھن تے کوئی میرا خرچہ ہوئے گا؟ من پائی تکی دی قسمیں خرچہ میں تو آڈا بھی نہیں ہون دینا جو تسی میرے نال بول پہ دے. نہ میرا خرچہ نہ جناب دا. کیوں؟ اساں صرف آکھنا ہے. آکھنا آسان, مشکل ہو دے آستے جیسے روڈ بنانا ہے. جڑا بندہ ہون بھی نہ بولیا پھر کوئی, میں تو پہلی باری آیا تو علاقے کوئی دشمنی میرے پیو نال ہی ہونی ہو دی. میں تو آئی پہلی باری ہیں.
تے جے تین سمجھ آ گئی تو تو نہ بولیا پھر میں دکھ ہوئے گا. میں آکھے آکھنا آسان کرنا مشکل، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ غلط پڑھا انہاں قدمات موت آ جائے. ساری زندگی محمد آکھیا جو حسین میرے وچوں ہیں، حسین آکھیا نہیں کہ دادر خان آلیا حسین کر کے دکھایا ہے. انہاں ہتھا بھی خیر ہو گئی یار، ہاتھ بس تیرا انشاءاللہ کسی کمیلے دا محتاج. ایک دفعہ اگلے پچھلے مل کے ہاتھ بلند کر کے آکو ہاں حیدری. حسین آکھیا نہیں، کیا بات ہے، سبحان اللہ. حسین کیوں آکھنا سوکھا ہے کرنا مشکل ہے. آخری بات یزید نے میرے امام نے کیا حسین میری بیعت کر. پنڈ دادن خان والے نہ سمجھے تو دکھ لگے گا، پرانے عزادار ہو جد نے ساکھے نا حسین میری بیعت کر. سرکار نے نا دا شکل دی ویکھی تے ویکھ کے آندے یزید شکل تیری نویں ہے مگر گل تو کوئی پرانی پیا کرنا. شکل تیری گل کوئی. سرکار فرمایا اگے تیرے بزرگ میرے ہاں بزرگاں نال ایک گلاں کر گئے تے جے میرے ہاں بزرگاں تیرے ہاں بزرگاں دی کوئی نہیں نہ مننی مندا تیری. جدن سرکارہ کیا نا میں تیری نہیں مندا یہ آندہ ہے حسین تیرے اندر خوف کو نہیں، تیرے اندر ڈر کوئی نہیں، میرے کو لو ڈر. سرکار فرمایا بھئی تیرے کو ایسا کیے جس تو میں ڈرا. پنڈ دادن خان والے توجہ فرمایا تیرے کو ایسا کیے جس تو میں ڈرا. یہ آندہ میرے کول فوج ہے. سرکار فرمایا کتنی؟ یہ آندہ 36 ریاستان دی 9 لاکھ. گل ہون اس بندے نالے جڑا گھروں عبادت کرن آیا ہے تے جڑا ذاکر گنن آیا ہے نال میری گل نہیں. جب سرکار نے پوچھا نا کتنی؟ یہ آندہ 9 لاکھ. سرکار دے چہرے تے جلال آیا. ادھے پاسے ویکھ کے آندن بکواس بند کر. 9 لاکھ فوج دا ڈراوا ان دے جن کوئی تیرا ڈر ہوئے. تیرے کول 9 لاکھ فوج ہے تے میں کی کراں؟ میرے کول عباس ہے. ہن بولے ہو یار جو میں بولن دا آئیے نا ہتھاں دی خیر ہوئے یار. ایک دفعہ مل کے ہاتھ اونچے حیدری. سرکار فرمایا تیرے کول جو کچھ ہے دس. یہ آندہ جو پوچھی تو سن تخت میرے کول، تاج میرے کول، شاہی میرے کول، فوج میرے کول، خزانے میرے کول، عوام میرے کول، طاقت میرے کول، حکومت میرے کول. حسین ہر شے تے میرے کول ہے. میں تیرا نام و نشان مٹا دیا. پنڈ دادن خان والے جواب سنے ہو اپنے امام دا. جدن اس آکھیا نا میں تیرا نام و نشان مٹا دیاں گا پتر رسول دے چہرے تے جلال آیا، اکھی سرخ ہویاں. سرکاری دے پاسے بے کہ آنن یزید سن تخت بھی تیرے کول، تاج بھی تیرے کول، شاہی بھی تیرے کول، فوج بھی تیرے کول، عوام بھی تیرے کول، طاقت بھی تیرے کول، حکومت بھی تیرے کول. لکھ لعنتی کتیا منگدا تے میرے تو یہ نہ پیا، میں تے تیرے تو کچھ نہیں ہو منگیا. اینا ہاتھاں دی خیر ہوئے ہو یار. ہاتھ وس دیرا انشاءاللہ کسے کمیل ہے سارے بولو ہاتھ بلند کر کے حیدری. اسے حسین نو مسلمانہ کفن نہیں پایا. زیادہ نہیں، بالکل چند لمحے میرے آلے پاس ویکھو میں بیرا دے حوالے میں. پنڈ دادن خان والے میرے بزرگ ایک روایت پڑھ دیا کہ معاشر دا دن جدن ہر کوئی اپنی اپنی قبر چ اٹھے گا نا تے سب تو اچا رون والا تہاڈا تے میرا مولا علی ہوئے. یعنی علی اتنی بلند چیخا مار کے رون گے
کہ کائنات دے ذرے ذرے تک بادشاہ دی آواز پہنچے. اللہ کہے گا یا علی تیرے نالوں وڈا میں کائنات وچ بہادر کوئی نہیں بنایا. میرے جہان تے ایڈا اوکھا ہو کے کیوں پیا رونا ہے؟ علی ڈھا مار کے آکھن کہ میرا اللہ ویکھے نا جتھوں جتھوں بھی کوئی قبر چو پیا اٹھدا ہے، بھاویں کوئی یتیم ہے، بھاویں مسکین ہے، بھاویں بے وطن ہے، بھاویں پردیسی ہے، بھاویں اللہ راسی ہے، میرا اللہ جتھوں جتھوں بھی جو کوئی پیا اٹھدا ہے ویخ او کفن پا کے پیا اٹھدا ہے. میرا اللہ ویخ کربلا چ میرا حسین بے کفن پیا اٹھدا ہے. 3% بندیاں دے منہ چو ہائے نکلی ہے، 70% بندیاں دے منہ چو نہیں نکلی. میں امید نہیں کہ 3% بھی لوگاں دے منہ چو ہائے نکلے. تے اگر 3% بندیاں دے منہ چو ہائے نکلی ہے تو پھر اگلے جملے تے میرا ایمان ہے، یقین ہے 100% بندیاں دے منہ چو ہائے بھی نکلے گی، ہر بندے دی عبادت بھی ہو جائے گی اور گریہ بھی ہو جائے گا. تے جدن امام حسین اٹھن گے اپنی قبر تے چیخا مولا علی نالوں بھی بلند. سیداں تیرا مہمان ہاتھ بنی کھڑا، چیخا مولا علی تو بھی بلند. علی سینے نہ لا کے آکھن گے پتر میں تے رویاں تیری بے کفنی، تو اتنا اوکھا ہو کے کیوں پیا رونا ہے؟ حسین ڈھا مار کے آکھن گے بابا تیرا پتر بے کفن آئی نا تو تاں رونا ہے. او ویکھے نا شام دے قبرستان جو میری 4 سال دی دھی بے کفن ہے، تیریاں بہناں تے دھیاں دے پردے ہو گیا تو وسطا ہے. علی دیاں پتران بھی ماریا نے، علی دیاں دھیاں بھی ماریا. پتران صرف 10 محرم والے دن ماریا. میرے نالوں بہتر بھی ہے میرا بھرا صاحب مطالعہ بھی زیادہ ہے، ان کو شاید ڈیٹا یاد ہون، میرے تے نہیں ذہن وچ فگر. میں کہیا بھی پتران ایک دن ماریا نے تے دھیاں پتہ نہیں کتنے دن ماریا. روز آ کر پڑھتے نے تسی سن دے ہو. کربلا دا میدان آئی انج ماما سامنے کھلو کے ویندیاں رہیاں تے پتر مریندے رہے. سن دے ہو یا کوئی نہ سن دے ہو؟ پھر اپنے سر تے قرآن رکھ تے ذہن ذرا کربلا چ لے کے جا تے پھر میرا جملہ سن تے فیصلہ آپ کریں. میں آکھیا بھی کربلا دے میدان وچ ذاکر پڑھدے نے، ماواں ویندیاں رہیاں، سامنے پتر مریندے رہے، غلط پڑھا انہاں قدماں تے موت آ جائے جے نجے بھی سمجھ نہ آوے تیری مرضی اپنی ہے. تے کربلا تو لے کے شام تائیں پھر پتر ویدا رہا ہے تے سامنے ماما مریندیاں رہی. مولا تھوڑی خواہ قبول کرے کسے کو بچنا. اتنا ماریا مسلمانہ علی بادشاہ دیاں تھیاں. میرے بزرگ ایک جملہ پڑھ دیا اور میں ویکھیا وہ جملے تو بعد 2 منٹ 3 منٹ بھی چپ رہے ہیں تے مومنین روندے رہے ہیں. جملہ تھوڑی نظر کروں گا، نصیب تیرے ہنج ہوئی تو ضرور آ جائے گی. میں تو کوشش ہی کر سکنا، ضد نہیں کوشش. وہ پڑھتے ہیں بھی اتنا ماریا مسلمانہ علی بادشاہ دیاں دھیاں کہ جدن شام تو اجڑ کے پاک سینہ آئیاں نا مدینے، بی بی فضا کیڑا کام کیتا ہے؟ بی بی قرآن لے کے تے اپنے سر تے رکھے ہے تے مدینے دی ایک ایک عورت دا ہاتھ ناپ کے آندی آئی من جاؤ ایہو زینب ہے. مولا تیرا غصہ قبول کرے یار کسے غم بچنا. جی بسم اللہ بھائی. میں 2 دفعہ شام گیا جی مولا دی قسم میں ایویں لگدا ہے جی میں ہن گزری ہے. اللہ زندگی کرے. بڑے پیو دا پتر ہے، وہ آندہ پیا بھی میں 2 باری شام گیا تے انج ہی محسوس ہوندا ہے جی میں ایتھوں ہن گزری.
फकीर शाह जी हो जाए खड़ियां जिथों बलदा होया पानी कमीनियां औरतां पानी से मदीने आइए। मदीने आके सब तो पहले अपने नाने दे रोजे च दाखिल है। बस मुकामा एक वैन करा। हालत केड़ी है? जख्मी हाथ रखे जख्मी पेशानी ते रख के आंदी नाना उजड़ी धी दा सलाम हो गई। कबर चो जवाब नहीं मिले। दूजा वैन करके आंदी नाना वेख ते सही तेन धी मिलन आई है। कबर चो जवाब नहीं मिले। तीजा वैन करके आंदी नाना दुख ते ढेर ने जेड़ा सारियां तो वड्डा दुख है ना नाना मैं तेनों दसन लगी हाँ। नाना मैं तेरे पुत्रां दे नाल टुरदी रही हाँ, तेरे पुत्र मेरे नाल नहीं टुरे। जदन कबर चो जवाब नहीं मिले पता नहीं मेरी सैन नो केड़ी दलील आई है। अपने बुरके चो हुसैन दा खून आलूदा कुर्ता कढ़िया ए नाने दी कबर ते रख के आंदी नाना तेरे पुत्र दी कमीज है तेरी उम्मत तो बड़ी औखी बचा के ले आई हां। ओ पिंड दादन खाना लिया पता नहीं कमीज दी हालत केड़ी आई। मुहम्मद दी कबर एरिया ताई हिल गई है। दोवें हाथ रखे नाने दी कबर ते रख के आंदी नाना थोड़ा जिहा हौसला कर, नाना थोड़ा जिहा सबर कर, नाना दिन दा वक्त है मैं विखाई है तेरे पुत्र दी कमीज। नाना कदी वक्त मिले तो रात को मैं अपनी कमीज ले आवांगी। नाना फैसला तू करना है तेरी उम्मत तेरे पुत्रां चोखा मारे या तेरिया धियां चोखा मारे। तेरिया बहना ते धियां दे पर्दे होण यार तू वसदा रहे। आ बात बड़ी औखी हो के नाने दी कबर तो उठी टुरदी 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 उस दहलीज ते आके बह गई है जिथों 28 रजब वाले दिन टुरी आई। वसदा वेला याद आया कि जदन मैं टुरी आई मेरे नाल ते कितार भिरामा दी आई। हालत केड़ी है? कंड हो गई मेरी सैन दी अपने घर दे दरवाजे अल ते पिंड वाले चेहरा हो गया है उन्हां बंद दरवाजे अल जिन्हां दा यकीन आस जो हुण खोलण वाला कोई नहीं। हुण इत्थे एक सवाल का जवाब दो। जेड़ी बहन 2 साल बाद घर वापस आवे अगो 17 भिरावां दे दरवाजे बंद वेखे और उस बहन नूं यकीन भी होवे जो इन्हां दे खोलण वाला कोई नहीं, वो बहन हसेगी कि रोवेगी? रोवेगी। मैं गलत पढ़ा मैन पाक मौला अब्बास माफ ना करन जे तेन अजे भी समझ ना आवे तेरी मर्जी अपनी है। जेड़े भिरा दा बंद दरवाजा वेंदी आई ना उदा ना लेके वैन कर दी आई ते जदन पई है ना गाजी दे बंद दरवाजे ते नजर मेरी सैन दा वैन वस च नहीं रहा। उच्चा वैन करके आंदी है गाजी वेख ते सही ओ बहन जिंदा वापस आ गई है। तेरियां बहना ते धियां दे पर्दे होने यार मौला तुहाडी हाय कबूल करे किसे गम विच ना रोवो। मां वैन कीता दरवाजे दे बाहरों धियां वैन सुनिया घर दे अंदरों। रावी लिखता है जो दोवें बहना नमाजे ज़ोहरैन तो बाद कुरान पाक दी तिलावत पियां करदियां। जदन मां दा वैन आया ना धियां दियां कन्नां ते वड्डी छोटी ना दी कुरान बंद कर। बहन मैंने इंज लगता है जिवें दर ते कोई सवाले ना बैठे। दुआ बहना कुरान बंद किया है। खैरात चाहिए लोग आते असी शिया रोने ओ भाई ना रोवीए तो की करिए आ साडे कोलों पुछ ते सही असी रोंदे क्यों आ। ये जेड़ी दरवाजे दे बाहर है सकी मां है जेड़ियां अंदर खलोतियां ने सकियां धियां ने। सकियां धियां हाथ वधा के मान पईयां दियां ने ज़ईफा ए घिन खैरात तुसी घट रुने हो। मेरी सैन दी उच्ची ढा निकली है नजफ वाले पासे मुंह कीता दिल च वैन करके आंदी है बाबा अली पता नहीं दीन बचे या कोई ना। ओ मैंने तो सकियां धियां नहीं पहचानिया। धियां वाले पासे वेख के आंदी है मैं सवालन नहीं मैं मंगण वाली नहीं। दोवें धियां रो के आंदियां ज़ईफा तू भी सन नहीं पहचानिया असी भी कोई गरीब नहीं। पूरा मदीना जानदा है जो असी सरदारे अरब जाफरे तैयार दियां पोतरियां असी हैदरे करार दियां दोतरियां। साढ़े घर किसी शायद की कमी नहीं। 2.5 या 3 मिनट में होर पढ़ना है। कोई बंदा रोवे ना रोवे ओदी अपनी मर्जी
پر جڑا بندہ شیعہ تے شیعہ دے گھر جمے ہے تے ماں دی جھولی چو مجلس سنن لگا ہے او دے منہ چو ہائے نہ نکلی تے میں دکھ لگے گا جدن دھیاں تریجی باری آکھے ہے جو ساڈے گھر کسے شے دی کمی نہیں ماں دھی دا ہاتھ نہ پہ آئے ہاتھ نہ پہ آندی ہے جے کمی نہیں تے پھر 40 دروازے بند کے ہونے او تیریاں بہناں تے دھیاں دے پردے ہون یار مولا تھوڑا پرسا قبول کرے کسے غم وچ نہ روکیاں دیاں ضعیفہ غربت تو بند نہیں اے نے ساڈے مامیاں دے گھر کدے گئے ہیں تواڈے مامے روکیاں دیاں نے عراق اچھا میریاں دھیاں میرا وین سن کے تسی آپ باہر آئیاں ہو تواڈی ماں کیوں نہیں آئی پتھر دل دی تو ضمانت نہیں ہوئے شیعہ تے پھر ہائے نہ نکلے تے حیران ہوواں گا تسی جو آپ آئیاں ہو تواڈی ماں کیوں نہیں آئی روکیاں دیاں ضعیفہ 28 رجب دا دن آئی ساڈا سردار ماما حسین ساڈے گھر آیا آئی تے ساڈی ماں دا ہاتھ نپ کے آندا آئی جے تو نہ جاویں تے دین نہیں بچدا ساڈی اماں بھی نال ٹر گئی ہے کتنا عرصہ ہویا 2 سال جو ہوئے کوئی ماں دی خبر کوئی مامیاں دی خبر اچھا وین کر کے آندیاں نے مجبور لگنی ہے دعا مانگ خبراں ڈاڈیاں آئیاں نے پہلی خبر آئی ہے جو ساڈے مامے مارے گئے تے دوجی خبر آئی ہے اماں قید ہو کے تے شام ٹر گئی تو تواڈا بابا کن گیا آخری جملہ تواڈا بابا کن گیا فقی ماں دھیان پہ پوچھتی روکیاں دیاں ضعیفہ اٹھ اتھ نہ بو ساڈا بابا گیا نماز پڑھن تو ساڈا بابا واپس ولن آ جائے جے بابے 3 درد ویکھ لیا بابا سانو ناراض ہو سی دھیاں لے پاسے ویکھ کے آندی ہے میں ضامن ہاں تانوں بابا کچھ نہیں آندا جاؤ میریاں دھیاں جا کے قرآن پڑھو کڈا سونا قرآن پہیاں پڑھ دیاں ہو میں تو تہاڈا قرآن سنن پہ گئی ہاں دوویں دھیاں روکیاں دیاں ضعیفہ سا اماں تو قرآن پڑھیا ہے ساتھوں سنے ہی کدی ساڈی اماں تو قرآن سنیا ساڈی اماں قرآن پڑھ دی آئی ساڈا نانا چھپ چھپ کے سندا آئی او پنڈ دادن خان والے اور ویندی تے ایو گل ہے او جڑی بابے سامنے قرآن نہیں پڑھدی اللہ جانے بھرے دربار چو شرابی نال بولدی کیویں رہی ہے ایک دا ایک بین منبر بنا دے عزادار ہوں دو میں بھیڑا اندر آئیاں پھر قرآن کھولے نے وڈی سیدادی قرآن دی آیت پڑھی ہے چھوٹی دی اتھروں آکے قرآن تے جھڑ پہ وڈی چھوٹی دا ہاتھ نپ کے آن دیئے روندی کیوں ہے قرآن پڑھا دیئے بھین میرا دل واسج نہیں بھین تو بے کے او دے نال گلاں کر دی رہی ہیں تے نہیں ویکھیا میں ویکھیا ہوں دے سر چون رات بیمان دی آئی ہوں دے پیر زخمی آئیں ہوں دی چادر پھٹی ہوئی آئی اٹھ بھین منت کر کے اندر لے بھی ہے مہاراضی ہو سی ای دو میں بھینا اٹھیاں دو جناب عبداللہ بھی آ گئے میریاں دھیاں جو لگتا ہے سوالے نو کافی دیر ہو گئی رو کے آدیاں نے بابا منگنا لی نہیں بابا سوالے نہیں میریاں دھیاں تسان دیتا تھوڑا اسی دی ضرورت زیادہ اسی جلدی دے نال جیب چو درم کڈے نے ہاتھ ودھا کے اکھی بند کر کے آدھے نے جتنی ضرورت ہی چال ہے اگر بچیاں تھوڑا دیتا ہے ناراض نہ ہوئی نہ دی ماں گھٹ کوئی نہیں عزاداروں جدن وارسی نے پہچانے میری سینٹ دی اچھی ڈھا نکلی جناب عبداللہ دے نے نارو جیڑی شے مانگ میں دینا ہاتھ ودا کے آندھی اس ویلے کتھے آئے جدا میں چادر مانگ دی رہیاں ہون میں کسے شے دی لوڑ نہیں اکھی کھول میں نو سنیا جناب عبداللہ دے نے معاف کری میں نہیں پہچانیا ہاتھ ودا کے آندھی ہے چاچے جایا میں زینب اللہ لعنت اللہ